اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو بھائیو، اللہ تبارک و تعالی دی رحمت دے نال آپ دوست احباب خیریت اور عافیت دے نال ہو سو۔ میرے بھائیو دوستو، کچھ ڈیہں پہلے تو دکھایا سے جو پاکستان حکومت نے ساکوں پانی فلٹر مہیا کرن دی مشین بڑھا تے دیندے پے ہن۔ اج او تواکو دکھاؤں او تیار بھی تھی گئی ہے تے ایویں چند ڈیہں تک جڑی ہے او چالو بھی تھی ویسی تے خاصیت ساکوں بخشے نے اساں غریبے کو جو این جگہ دے اتے پانی جڑا ہا او خراب ہا، صحیح نہ ہائی تھا کر تے او عمارت جڑی ہے او بڑی کھڑی ہے۔ او تو کو دکھینو ایندے کنے پہلے سارا جڑا ٹاپک چلدا پہ نماز کے احکام کتاب دے وچوں نماز عشاء دے اندر ویترن ترائے ویترن دے حوالے نال تو کو دساؤں جو نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے ارشاد فرمائے جائیں ویتر نہیں پڑھیا او میرے وچوں بھی کوئی نہیں۔ دوستو بھائیو، ویتر جڑے ہیں فردیں دی اہمیت کنے زیادہ اہمیت انہیں دیے تے فرض اللہ تعالیٰ دن تے ویتر جڑے ہیں او واجب ہیں تے دوستو بھائیو ویتریں کو نہ چھوڑیا کرو۔ تے ہن آؤ تو کو دکھاؤں جو اے جڑا پانی فلٹر کرن والا اتھیں کر کمرہ بڑھا گئن، عمارت بڑھا گئن، او کرائے کیڑی ہے تے دوستو بھائیو تساں دیکھدے پے وے اے عمارت بڑی کھڑی ہے تے اتو اے جالی لائن ہے وچ ٹوٹیاں بھی لگیا کھڑیاں دے گھنو وچ ٹوٹیاں ہیں بہت اور صحیح نظام ہے، بہترین نظام ہے تے میرے بھائیو دوستو اے عمارت بڑی کھڑی ہے پانی فلٹر والی تے ایندے اتے دو ٹینکیاں رکھیا گئن تے صاف اور فلٹر والا جڑا پانی ہے وہ ایڈیں کے رندے تے اے تلو جڑے پائپ کھڑن اے دے دے پے وے ایک پائپ اتوندا پہ ایک پائپ ایہوں کے ٹوٹیاں والا جڑا پانی وافر ہو سی او ہی پائپ اورلے پائپ دے وچوں نکل سی تے بیا جڑا پائپ ہے او اون دے وچ اتلا جڑا پانی ہے ٹینکی جڑی ہے او بھری جو سی او پانی والا نکل سی باہروں تے دوستو بھائیو تساں دیکھدے پے وے اے عمارت اے کمرہ اے ہنے بڑا تے ساکوں مہیا کر دیتے تے اے ہون دیکھو بہترین تے اے درخواست دینی پوندی ہے او والا اندن اتھاں پانی چیک کریں اپنے مشینے دے نال تے والا اے جڑا کچھ اتھاں کے ضرورت ہوندی ہے او ساکوں مہیا کر دینن تے میرے بھائیو دوستو ایک عمارت یکی سب کچھ ہنے بڑھا دیتے اے دے دے پے موٹر دا یہ پائپ ہے تے تقریباً 200-250 فٹ تلے جڑا ہے انہیں پائپ کر دیتے بور کر دیتے نے تے ہون تواکوں دکھاؤں جو ٹینکیاں جڑا اتے ٹینکیاں لاتھین ٹینکی دے دے پے وے اے دوہیں ٹینکیاں اتے لاتھین دیاں۔ دوستو بھائیو آج اے عمارت محلے دے اندر
وسطی کے اندر یہ بڑھائی گئی ہے کہ حکومت پاکستان یہ کچھ سوچے جو اساں انہیں کو جڑا ہے پانی فلٹر والا اتنا کہ روبا پانی تے صحیح کہانی ہے سارے کیتے جو اساں پانی کو 5 منٹ جو اساں میں رکھوں وہ پیلا بہار تھیا ویندے رنگ اپنا جڑا ہے تبدیل کیتی ویندے تے ای وجہ تو انہوں نے یہ جڑا ہے فلٹر والا جڑا پروگرام ہے انہیں بڑھا دیتے اشتہار بھی انہیں دا کھڑے دوستو بھائیو آج دی یہ ساری ویڈیو ہوئی آپ دوستوں کو گزارش التماس ہے جو سارا چینل شاہد ویلوگ 622 کو سبسکرائب کرے سو اپنی آل نوٹیفیکیشن بھی آن رکھ سو تاکہ میں غریب دی جیڑی بھی ویڈیو ہوئے آپ دوستوں تک آسانی دے نال پہنچ ونجے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔